بن یار صحابہ دا بن یار صحابہ دا حبدار صحابہ دا بن یار صحابہ دا حبدار صحابہ دا تارے کدو جگتے تارے کدو جگتے سن لے تینوں پیار صحابہ دا بن یار صحابہ دا کہ کر دروے دی دار نبی دا کر دروے دی دار نبی دا ڈنگ تے ڈنگ چل جاوے آقا دے آرام دکھاتے آقا دے آرام دکھاتے پیر نہ مول ہٹاوے کر دروے دی دار نبی دا ڈنگ تے ڈنگ چل جاوے آقا دے آرام دکھاتے پیر نہ مول ہٹاوے کردہ وفا مکی میں صدیقی ہاتھ جو کہ کہے گا سبحان اللہ کردہ وفا مکی میں تک لے سردار صحابہ دا بن یار صحابہ دا حبدار صحابہ دا بن یار صحابہ دا کہ اس رات شیطان نہیں جاندا اس رات شیطان نہیں جاندا جس رات او آوے بن جاوے پر مان خدا دا بن جاوے پر مان خدا دا جو فاروق علاوے کی ہو گیا ادھر میل دیکھو ذرا کو سبحان اللہ نعرہ تکبیر ذرا ہاتھ چوکے نعرہ تکبیر شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب شیر پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب نعرہ تکبیر چودھری غلام مرتضی وڈائے صاحب حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر ماشاءاللہ شیر پاکستان شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب تشریف لے آئے نے تشریف رکھو ادھر دھیان میرے وال کرو ماشاءاللہ ایک باری سارے کو سبحان اللہ حافظ صاحب دی آمد ذرا محبت نال کو سبحان اللہ بن یار صحابہ دا حبدار صحابہ دا کہ اس رات شیطان نہیں جاندا جس رات او آوے بن جاوے پر مان خدا دا جو فاروق علاوے رب نو پسند ہے جو آکھے سالار صحابہ دا حبدار صحابہ دا کہ کر دے حیانو ریوی خدا دے کر دے حیانو ریوی خدا دے ذنو رین دینا تو جنت رب دی واری جان دی جنت رب دی واری جان دی پیر سخی عثمان تو دین دا محسن ہے عثمان غم خار صحابہ دا بن یار صحابہ دا بن یار صحابہ دا حبدار صحابہ
ماشاءاللہ عالم مسالم مرحبا. آخری شیر تے میرا سلام ہے لیکن پلیکے دور کرنے والا شیر آ گیا محبت دے نال سننا ہے کہ پٹیا در خیبر دا حیدر پٹیا در خیبر دا حیدر ہن سرکار دے پیارے. امیر جماعت جناب چودھری غلام مرتضیٰ بڑے صاحب دھیان کریا جے پٹیا در خیبر دا حیدر ہن سرکار دے پیارے. حیدر جد موجود ہے پھر مرحب کی میں للکارے. پٹیا در خیبر دا حیدر ہن سرکار دے پیارے. حیدر جد موجود ہے پھر مرحب کی میں للکارے. آیا مقابلے اج آیا مقابلے اج حیدر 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 دلدار صحابہ دا بن یار